ماشاءاللہ نظرانہ عقیدت پیش کر دیں جناب محترم محمد عاصم صاحب آف رحیم گیا خان جیڑے کر دے حضور دا میلاد رہن گے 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 گھر ہونا دے ہمیشہ ہی آباد رہن گے ہمیشہ ہی آباد رہن گے گھر ہونا دے ہمیشہ ہی آباد رہن گے جیڑے کر دے حضور دا میلاد رہن گے جیڑے کر دے حضور دا میلاد رہن گے جنہ گھراں وچ میں ملے میلاد ہوے گی یا رسول اللہ جنہ گھراں وچ میں ملے میلاد ہوے گی دسو کیویں انہاں گھراں وچ فساد رہن گے جی دسو کیویں انہاں گھراں وچ فساد رہن گے دسو کیویں انہاں گھراں وچ فساد رہن گے جیڑے کر دے حضور دا میلاد رہن گے گھر ہونا دے ہمیشہ ہی آباد رہن گے گھر ہونا دے ہمیشہ ہی آباد رہن گے تے روزہ ویکھے حضور دا سرور آ گیا یا رسول اللہ روزہ ویکھے حضور دا سرور آ گیا او دے درد نظارے صدا یاد رہن گے او دے درد نظارے صدا یاد رہن گے جی او دے درد نظارے صدا یاد رہن گے جیڑے کر دے حضور دا میلاد رہن گے گھر ہونا دے ہمیشہ ہی آباد رہن گے جی گھر ہونا دے ہمیشہ ہی آباد رہن گے تے ذکر سونے نبی دا میں کردا رواں گا ذکر سونے نبی دا میں کروندا رواں گا جدوں تک میرے ساواں وچ ساہ رہن گے جدوں تک میرے ساواں وچ ساہ رہن گے جی جدوں تک میرے ساواں وچ ساہ رہن گے جیڑے کر دے حضور دا میلاد رہن گے گھر ہونا دے ہمیشہ ہی آباد رہن گے جی گھر ہونا دے ہمیشہ ہی آباد رہن گے دیس دنیا تو سائے میں تے چلا جاواں گا اس دنیا تو سائے میں تے چلا جاواں گا وہ میرے شیر لیندے عاشقاں تو داد رہن گے ماشاءاللہ نظرانہ عقیدت